مبارکباد اسی دیندے آں بابر نواز ہوندل نوں، انہاں دی پوری ٹیم نوں، ASI Nasrallah Khan تے انہاں دی پوری ٹیم نوں۔ تے اسی ایہہ امید کردے آں بھئی اللہ تعالیٰ انہاں نوں اپنے مقصد وچ کامیاب و کامران کرے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرداں اللہ تعالیٰ دے بابرکت نام توں، جیہڑا کہ دلاں دے بھیت خوب جاندا ہے۔ لکھاں کروڑاں درود و سلام نبی پاک شافع رحمت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک تے۔ میں تہاڈا بھرا چوہدری اختر اسماعیل رجوکا، خبردار بھوانہ دے نال میں تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ CCD، crime control department, ایہہ کی ہے؟ انہاں دا کم کی ہے تے اس محکمے دی بناون دی ضرورت حکومت وقت نوں کیوں پیش آئی؟ اس توں پہلے کہ میں اپنا پروگرام شروع کراں، جے تساں بھراواں میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو۔ میری ویڈیو نوں اگاں توں اگاں گھلیا کرو تے کمنٹ the section ہوندا ہے اوہ تھلے کمنٹ کر کے دسیا کرو، میری حوصلہ افزائی وی ہو سکے تے میں بہتر توں بہتر گلاں ریکارڈ کر کے تے تساں بھراواں دی خدمت دے وچ حاضر ہو سکاں۔ گل ہوندی پئی اے کرائم کنٹرول ڈیپارٹمنٹ دی ضرورت حکومت وقت نوں کیوں پیش آئی۔ اس دی وجہ اج تہانوں میں دسواں بھئی جیہڑا ساڈا پنجاب اے، خاص طور تے ساڈا جیہڑا ملک پاکستان اے، اس پاکستان دا حصہ صوبہ پنجاب اے۔ اس دے وچ جیہڑے جرائم ہن اوہ حد توں زیادہ ودھ گئے ہن۔ ہر بندہ ہتھ چ کسے پستول لپیا ہوندا، کسے کلاشنکوف لپی ہوندی آ، روڈ تے انہاں کھڑو جاونا۔ کوئی بیچارہ موٹر سائیکل لے کے جاندا پیا ہے یا بینک دے وچوں کیش کڈھا کے گھر واپس جاندا پیا ہے، کیونکہ اج دے دور دے وچ تہانوں پتہ ہے بھئی ضرورتاں بڑیاں ہوندیاں نیں۔ اوہنوں انہاں ڈک لینا یا سکوٹر کھوہ لینا، پیسے کھوہ لینے، موبائل کھوہ لینا تے مڑ ہور کجھ نہ کرنا، اس بیچارے نوں فائر مار دینا۔ قتل و غارت وی حد توں زیادہ ودھ گئی آ۔ مڑ جیہڑے آ جنسی زیادتیاں دے واقعات ہن، بچیاں نال بدفعلی کر کے انہاں نوں مار دینا، اس توں ہٹ کے بچیاں نال جنسی زیادتی کرنی، گینگ ریپ کرنے، دن دیہاڑے جناب اوہ ڈک لینا بندیاں نوں۔ گل انج اے بھراوو، فیصل آباد دا اک علاقہ ہے۔ 6 مہینے پہلے ڈاکو اوتھے ہک گھر اچ داخل ہوئے۔ اوتھے ہک ماں تے اوہدی دھی آ تے 6 مہینے دی ہک بچی آ۔ انہاں ڈکیتی وی کیتی، نال جیہڑی اوہ ماں تے دھی آ، انہاں دے نال اوہ مبینہ طور تے گینگ ریپ کیتا گیا اس بچی دے سامنے۔ اس دی خبر سوشل میڈیا تے، ٹی وی تے اوراں پراں نشر ہوئی تے جیہڑے ساڈے IG Punjab ہن، وزیر اعلیٰ پنجاب ہن، اس گھر دے وچ آ گئے۔ جیہڑے ملزم ہن، انہاں دی گرفتاری دا فوری طور تے حکم نامہ جاری کر دتا گیا۔ ایندا جیہڑا ٹاسک ہے، ساڈے چنیوٹ دے قابل فخر کرائم فائٹر DO Babar نواز ہوندل تے ASI Nasrallah Khan نوں دتا گیا۔ ASI Nasrallah Khan تے بابر نواز ہوندل جیہڑے SHO رہے نیں، تے نصراللہ خان دا ہک بڑا وڈا ناں ہے۔ انہاں دا ناں جدوں وی آ جاوے، جیہڑے ڈاکو ہن، جیہڑے منشیات فروش ہن، انہاں دے ناں توں خوف کھاندے نیں۔ جدوں انہاں نوں ٹاسک ملیا، چنیوٹ دا کوئی علاقہ ہے، اوتھے انہاں دی موبائل دے ذریعے ٹریسنگ کیتی گئی۔ ڈاکو پھد لئے ایہناں، تے جدوں پھدے اودوں اوہ جیہڑے ڈاکو ہن ایہناں کولوں کیویں نس گئے تے مڑ ایہناں مقابلہ شروع کر دتا۔ اسی اپریشیٹ کردے آں، سلوٹ کردے آں ڈی او بابا نواز ہوندل نوں، نصراللہ خان ASI تے ایہناں دی پوری ٹیم نوں، جنہاں کہ کمال بہادری دا مظاہرہ کردے ہویاں اوہناں ڈاکوآں نوں ہلاک کر چھڈیا۔ CCD، crime control department دے جیہڑے پنجاب دے انچارج ہن سہیل ظفر چٹھہ، اوہناں اک اعلان کیتا ہے۔ اس اعلان نوں سن کے دل بڑا خوش ہویا ہے۔ اوہناں اعلان ایہہ کیتا ہے بھئی ہک عورت ہے، اوہ گھروں باہر نکلدی ہے شاپنگ دی غرض تے، اگر اوہ 10 تولے سونا پا لوے، سارا دینہہ شاپنگ کردی وتے، ٹردی پھردی وتے، شام نوں اوہ بحفظ و امان اپنے گھر واپس آ جاسی۔ ایہہ ہک بڑی اچھی گل اے، کیونکہ آئے روز جیہڑے قتل و غارت آ، ڈکیتیاں ہن، سرعام ڈاکوآں لٹ لینا۔ حکومت وقت دی ایہہ اچھی کاوش نوں اپریشیٹ کردے آں۔ یقیناً اس دے وچ جرائم دے وچ خاطر خواہ کمی ہوسی، بلکہ خاطر خواہ نہیں، جرائم جڑ توں مک جاسن۔ باقی جیہڑے ایہہ منشیات فروش ہن، امید ہے ایہہ وی ختم ہو جاسن، کیونکہ ایہناں نوجوان نسل نوں تباہ کر چھڈیا۔ اگر میریاں گلاں چنگیاں لگن تے ایہناں گلاں نوں اگاں توں اگاں گھلنا ہے۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔